اللہ کریم فرماندا ہے جس بندے نے اپنی بتی چھٹی دا مالک مینوں سمجھیا ہے پیا میں اللہ دی رضا دے مطابق چلدا رہ گیا ہے بھل انسان نہیں جن نہیں اساں اس بندے دی ترندیاں چرندیاں پرندیاں کولوں وی عزتاں کروا چھڑیندے ہونے آپ ہے اوے بندیا تیرے واسطے کامیابی دا قانون ہی آ اللہ کریم فرماندا ہے پیا تیرے واسطے 6666 آیت بشکل قرآن دے میرے محمد رسول اللہ نے دین تے اسلام دی پکی پکائی دیکھ تیار کروا کے تیرے گھر دے اندر رکھائیے ول اس قرآن دے ہون دے باوجود ول وی تو میں اللہ دے دربار دے اندر آویں اگر جے ول وی آویں تے تیری زبان دتے او تو وی اللہ میات ربو مجرمن میات ربو مجرمن اللہ کریم فرماندا ہے اگر جے ایو اقرار اوتھے کی تو فین لہو جہنم اساں ول سوائے کھلیاں دی ہور تیرا کوئی وی علاج نہیں کرنا کیونکہ تیرے واسطے ہر مرض دا علاج میں اللہ دا قرآن بن کے آیا ہے پیا او تیرے دین تے دنیا دے معاملے دے اندر ایک قانون دی حیثیت رکھن والی کتاب قرآن کلام اللہ تیرے گھر دے اندر موجود ہے پئی تینوں جیو جی وی مسئلہ درپیش آ جاوے نہ کہ بزلاں دے پیچھے بجنا ہے نہ کہ پیر دے پیچھے بجنا ہے نہ کہ نقشیر دے پیچھے بجنا ہے نہ کہ مفتی تے قاضی تے قاری دے پیچھے بجنا ہے اگر جے تینوں کوئی مسئلہ درپیش آ ونجے تے فوراً حل کرواونا ہے تا اللہ دے قرآن تو کرواونا ہے اللہ کریم فرماندا ساڈا قانون ہے جڑا بندہ میں اللہ دے قرآن دے مطابق عمل پیرا ہو کے زندگی گزارے ہر ساڈا قانون ہے پیا اساں نو دنیا دے اندر وی کامیاب کرنے تے آخرت دے اندر وی کامیاب کرے آخر دعوانا الحمدللہ رب العالمین